تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ معصوم اصغر دے پاک گل تائیں جے تیر اپڑے تاں کلمہ بچیا۔ کلمہ بچیا۔ معصوم اصغر دے پاک گل تائیں جے تیر اپڑے تاں کلمہ بچیا۔ کربلا توں جے شام توڑی اسیر اپڑے تاں کلمہ بچیا۔ واہ جی واہ۔ شاہ جی شعر ویکھنا ہے۔ آفتاب میرے خدا دی مرضی، کسے دی اتھے مجال کی اے۔ آفتاب میرے خدا دی مرضی، کسے دی اتھے مجال کی اے۔ نبی دی کنڈ توں جے نیزے توڑی شبیر اپڑے تاں کلمہ بچیا۔ واہ واہ۔ اپڑے تاں کلمہ بچیا۔ واہ۔ اسرار خان۔ کسے منگیاں، کسے دتیاں، بہاراں رب وکھائیاں ہن۔ واہ، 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 واہ۔ کسے منگیاں، کسے دتیاں، بہاراں رب وکھائیاں ہن۔ جیندی پاروں ودھائی تسبیح، قطاراں اس کوں آئیاں ہن۔ واہ جی واہ۔ ویکھنا جی، دلیل ویکھنی ہے۔ جی، جی۔ تسی آفتاب میرے ہو، میری ہر شے تہاڈی اے۔ تائیں عابد مہاری نوں مہاراں رب پھدائیاں ہن۔ واہ، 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 کیا بات۔ شاہ جی، کٹھ نال سلامت ککھ راہندن۔ کیا بات۔ کئی قبراں پھوڑ کے کے کھٹیا۔ کٹھ نال سلامت ککھ راہندن۔ کئی قبراں پھوڑ کے کے کھٹیا۔ سچ کوڑ دی ونڈ آفتاب ہو گئی، بے خبراں پھوڑ کے کے کھٹیا۔ اور رہ پیش دے پیش قیامت تائیں، زیراں زبراں پھوڑ کے کے کھٹیا۔ سر دھڑ دی تروٹ جنائی کائنا، دسو جبراں پھوڑ کے کے۔ دسو جبراں پھوڑ کے۔ شاباش۔ میرے نال رہنا جی۔ جی ہو۔ جنہاں ماریا مار کے مر مٹ گئے، ساڈی مر کے قدر سوائی اے۔ ویکھو قسمت لا کے سر میرا، میرے دشمن رکھیا چائی اے۔ واہ، واہ۔ اور سانوں سوچ آفتاب بلند کیتا ہے۔ اونوں نیت نوان وکھائی اے۔ ہاں جی۔ اوہدے منہ توں مکر جہان گیا، ساڈی کنڈ دے مگر خدائی اے۔ اچھا۔ اور میرے بت کمزور جنایا نا، بھائی شہزاد نال نال رہنا۔ میرے بت کمزور جنایا نہیں، تکلیفاں تھک کھٹ پئیاں۔ اکھیں ویہدیاں دیس بیگانے تے بھاویں سدھراں جھڑدیاں رہیاں۔ کیا بات۔ اور سر دے کے نہیں آفتاب جنایا، ہن سبلاں داج اچ ڈھئیاں۔ آندا سنگت دا پور سلامت ہا، بھاویں ورلیاں واپس گئیاں۔ واہ بھائی واہ۔ خوبصورت۔ آخر تے اک شعر جی۔ واہ، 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 واہ۔ استاد جی۔ تعبیراں جس دیاں سچ ہوئیاں، بھائی شہزاد۔ ماشاءاللہ جی، بسم اللہ۔ تعبیراں جس دیاں سچ ہوئیاں، واہ واہ۔ اس خواب دا منکر کے لکھیے۔ اس خواب دا منکر کے لکھیے۔ تعبیراں جس دیاں سچ ہوئیاں، اس خواب دا منکر کے لکھیے۔ جینوں جوہری آپ پسند کیتا، نایاب دا منکر کے۔ واہ، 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 واہ۔ اور زر کان آفتاب تلیندا ہے۔ ہاں۔ زر یاب دا منکر کے لکھیے۔ ہاں۔ جے آل دا منکر کافر ہے، اصحاب دا منکر کے لکھیے۔ جے آل دا منکر کافر ہے، اصحاب دا منکر کے لکھیے۔ شعر دوبارہ پڑھ۔ واہ، واہ۔ تعبیراں جس دیاں سچ ہوئیاں۔ بہت اچھے۔ اس خواب دا منکر کے لکھیے۔ صحیح ہے۔ جینوں جوہری آپ پسند کیتا، نایاب دا منکر کے لکھیے۔ واہ، واہ، واہ۔ اور زر کان آفتاب تلیندا ہے۔ ہاں۔ زر یاب دا منکر کے لکھیے۔ صحیح ہے۔ جے آل دا منکر کافر ہے، اصحاب دا منکر کے لکھیے۔ واہ، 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 تیری حیاتی۔ Very good. واہ بھائی واہ۔ بھائی ساجد۔ کیا بات۔ میرے بھائی اسد، میری امن دی نبھدی زندگی دی ترٹ بھن دا موجب کون ہے؟ کیا بات۔ مت تیراں نال چٹی گئے دے سن سن دا موجب کون ہے؟ واہ۔ اور اے وی دس آفتاب زمانے نوں، ہاں، جو بڈھے چن دا موجب کون ہے؟ کیں کیتا ہے راضی دوواں نوں، بدظن دا موجب کون ہے؟ واہ، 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 ویری گڈ۔